کس لئی آخر جنازہ راچ پرتایا گیا، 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 کیوں نوازا نال صاحب، کیوں نوازا نال صاحب، دینا دفنایا گیا، کس لئی آخر جنازہ راچ پرتایا گیا، کس لئی آخر جنازہ راچ پرتایا گیا، کیوں نوازا نال صاحب، کیوں نوازا نال صاحب، دینا دفنایا گیا، کس لئی آخر جنازہ راچ پرتایا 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 گیا، زہر دے کے ماریا پھر بھی مکی نہ دشمنی، زہر دے کے ماریا پھر بھی مکی نہ دشمنی، تیرا دے بس کیوں جنازہ حسن ہے پایا گیا، تیرا دے بس کیوں جنازہ حسن ہے پایا گیا، کس لئی آخر جنازہ راچ پرتایا گیا، کس لئی آخر جنازہ راچ پرتایا گیا، کس لئی آخر جنازہ راچ پرتایا گیا، زہر دے کے ماریا پھر بھی مکی نہ دشمنی، زہر دے کے ماریا پھر بھی مکی نہ دشمنی، تیرا دے کیوں جنازہ حسن ہے پایا گیا، تیرا دے بس کیوں جنازہ حسن ہے پایا گیا، کس لئی آخر جنازہ راچ پرتایا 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 گیا، نہیں کسے تابوت دے اج تائیں برسے تیر نے، نہیں کسے تابوت دے اج تائیں برسے تیر نے، کیوں حسن میں نال ایسا ستم ڈھایا گیا، کیوں حسن دے نال ایسا ستم ڈھایا گیا، کس لئی آخر جنازہ راچ پرتایا گیا، کس لئی آخر جنازہ راچ پرتایا گیا، کس لئی آخر جنازہ راچ پرتایا گیا، کس لئی اے روکو یہ کارواں
جان سکینہ بچھڑ گئی